السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آواز کھول دیں ذرا، اس کی آواز والیوم ذرا کھول دیں، اس کا ایکو ڈیلے رپیٹ تھوڑی تھوڑی دیں۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون. اس کو ادھر ہی رکھنا ہے، اب چھیڑنا نہیں ہے، تھوڑا سا والیوم بڑھا دیں بس. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تحلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبن. ریت دے ذرات تو زیادہ، پانی دے قطرات تو زیادہ، ہواواں دے جھولیاں تو زیادہ درود و سلام ہوئن امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، ارحم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا. دی پاکیزہ ہستی دیں انتہائی ذی وقار علماء کرام وقابل احترام معزز سامعین کرام، بزرگوں، دوستوں، بھائیوں، ساتھیوں، جماعت دے جید علماء کرام اور خطبہ اعظام تو ساں احباب نے بامقصد گفتگو سماعت فرمائی ہے، اور انشاءاللہ الرحمن میرے بعد بہترین اور جماعت دے زبردست خطبہ اور علماء اسٹیج تے تشریف فرما ہیں، وہ انشاءاللہ تو ساں حضرات دے سامنے بامقصد خطابات فرمے سن. انتہائی مختصر وقت دے اندر میں بھی اپنی چند معروضات تو ساں احباب دی سماعت دے حوالے کرنا چاہتا. دعا ہے اللہ تعالیٰ تھوڑا سارا مل بہنا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول منظور فرما کے سارے تھوڑے واسطے ذریعہ نجات بناوے. کافی دیر تو ساں احباب تشریف فرماؤ اور تقریباً ہر آمن والے خطیب محترم دی زبان تو ساں عظمت صحابہ دا عنوان ہی سماعت کیتے. صحابہ کرام دی عظمت، صحابہ دا مقام، صحابہ دی رفت، صحابہ کرام دیاں کرامتاں، انہاں دی عظمت، انہاں دی رفت، انہاں دے تذکرے قرآن مجید دی روشنی ہے، نبی کریم دے فرامین دی روشنی ہے. حضرات ان دے اندر کسی قسم دا کوئی شک نہیں کہ صحابہ دی عظمت بالکل یقینی اور پکی آئی.
صحابہ کرام سارے جنتی ہن اور حقیقی جنت دے وارث ہن، الذین یرثون الفردوس، رب دی جنت الفردوس دے وارث ہن۔ ان دے اندر کوئی شک نہیں کہ نبی دی ساری جماعت گویا کہ اللہ دی جماعت ہے، اولئک حزب اللہ۔ ان دے اندر کسی قسم دا کوئی شک نہیں کہ نبی کریم دے صحابہ کرام نال اللہ کریم راضی ہوئے، رضی اللہ عنہم ورضوا عنہ۔ ان دے اندر کوئی شک نہیں کہ نبی کریم دے صحابہ کرام ایمان دے پکے اور سچے اور سچے ہن، اولئک هم المؤمنون حقا۔ ان دے اندر کسی قسم دا کوئی شک نہیں کہ نبی کریم دے صحابہ اولئک هم الصادقون دے مصداق ہن۔ صحابہ دی عظمت، صحابہ دا مقام، صحابہ دی رفعت، صحابہ دے چرچے اساڈے بیان کرن دے محتاج نہیں۔ اساں بیان کرے سوں تا ساڈا اپنا فائدہ ہے، اگر اساں بیان نہ کیتا صحابہ دی عظمت ویسے ہی مسلم ہے۔ صحابہ کل بھی عظمت والے ہیں، صحابہ آج بھی عظمت والے ہیں، اور صحابہ کرام قیامت تک بلکہ آخرت تک بھی عظمت والے ہی راسن۔ میں صحابہ دی عظمت اندر اگر ایک جملہ تمہارے سامنے رکھا، میرے خیال حق ادا تھی پوسی کہ صحابی کو جیڑا بندہ ایمان دی حالت وچ دیکھے اور صحابی رسول دی زیارت کرے اور صحابی رسول دے چہرے تے نظر کرے ہووے ایمان دی حالت، اللہ کریم صحابی دے چہرے کو دیکھن دی برکت نال جیڑا بندہ صحابی کو دیکھے اللہ اون دے اوتے جہنم دی بھا، جہنم دی اگ حرام کر کے اللہ اون دے اوتے جنت واجب کر دے۔ حضرات صحابہ دی عظمت اتنی اعلی ہے کہ اگر قرآن مجید دے اوراق وچوں باہر کر دیتی ونجے تو شاید قرآن مکمل نہ رہوے، تاریخ اسلام وچوں کٹ کیتا ونجے تو تاریخ اسلام مکمل نہ رہوے۔ آج این عظیم و شان اجتماع بھری مجمع میں ڈیرہ غازی خان تو آ کے تمام احباب کو میسج دینا چاہنا، دسنا چاہنا کہ عظمت صحابہ دی وجہ کیا ہے، رفعت صحابہ دی لاجک کیا ہے، نبی کریم دے جماعت دے حزب اللہ ہومن دی بیسک کیا ہے، اللہ نے انہاں کو اپنی جنت دا وارث بنائے، وجہ کیا ہے، اساں اپنا جانا نچھاور کرتے تیار ہیں۔ وجہ کیا ہے؟ صحابہ ساری آن ہیں، صحابہ ساری شان ہیں، صحابہ سارا ایمان ہیں۔ وجہ کیا ہے؟ صحابہ نبی کریم علیہ السلام دی جماعت ہیں۔ وجہ کیا ہے؟ اللہ کریم نے صحابہ دے اوصاف دا تذکرہ قرآن مجید دے اندر کیتے، بے شمار خوبیاں دے مالکن صحابہ، بے شمار صفات دے حاملن صحابہ، لیکن جیڑی صفت عرشاں والے رب کو پسند آئیے، جیڑی صفت دی بنیاد ہے، رب کائنات نے نبی دے یارہ کو عزت اور عظمت عطائیے۔ آؤ سنو عظمت صحابہ کانفرنس کہ صحابہ دی عظمت دی وجہ، صحابہ دے جنتی ہون دی وجہ، صحابہ کرام دے اللہ نال راضی ہون دی وجہ کیا ہے؟ اللہ کریم فرمے دے بے شمار وجوہات ہیں، بے شمار اسباب ہیں، بے شمار خصوصیات ہیں، کوئی ایسی خصلت تے صفت تے خوبی نہیں جیڑی صحابہ اندر نہ پاتی نہیں ہوئے، لیکن جیڑی صفت دی بنیاد تے اللہ نے جنتی بنائے، جیڑی صفت دی بنیاد تے اللہ کریم راضی ہوئے، جیڑی صفت دی بنیاد تے اللہ نے صحابہ کو سارے واسطے ہدایت دا ذریعہ بنائے، جیڑی صفت دی بنیاد تے انہاں دا ایمان سارے واسطے نمونہ اور قدوہ ہے۔ حضرات وہ کیڑی صفت ہے؟ اللہ کریم فرمے دے نبی دے یار، نبی دے اصحاب، اے او عظیم صفت دے مالکن ہر کام میں چا دیر کر سکتے ہیں، اللہ تھے اللہ دے رسول دے فرمان مننے چا دیر۔ اچھا بولو سرے کی سمجھ آ رہی ہے؟ میری تقریر ہے جنہ نے باہر جانا ہوئے، پیشاب کرنا ہوئے، پانی شانی پینا ہو آؤ، کیونکہ میرے بعد بڑے عظیم خطبہ موجود نے، ہو سکتا ہے میری گال توڑی سمجھے جی نہ آئے، توجہ ہے، سمجھ آ رہی ہے؟ وجہ کیا ہے عظمت صحابہ؟ صدر محترم نے حکم کیتے بھی سرے کیے جی تساں کو، ویسے بھی تساں کافی دیر تو پنجابی اج بیانات سن دے بیٹھے ہو، تو سرے کی نا جو سمجھ آوے چلو تھوڑی نیندر تو پٹی جو ایسی انشاءاللہ آ رہی ہے سمجھ انشاءاللہ۔ عظمت صحابہ دی وجہ کیا ہے؟ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ آواز کھول دے ادھر بھائی جانے دی۔
صحابہ کرام دی میں اے پرچی میرے ہاتھے چھے انشاءاللہ ٹائم دی پابندی کرے سو توجہ میری طرف کرے سو صحابہ کرام دی عظمت دی وجہ رفت دی وجہ مقام دی وجہ ہے اللہ کریم فرمے دے نبی دے یاران دی عادت یہ صفت ہے انہاں دا مزاج ہے میں اللہ کریم نے انہاں کو کیڑے مزاج دی وجہ تو جنت دے سرٹیفکیٹ عطا کی دینا یا اللہ صحابہ نال راضی ہوئے وجہ کیا ہی صحابہ دیاں شکلاں بیک کے راضی ہوئے اللہ فرمے دے کوئی نا صحابہ دے حسب نسب پسند ہے اللہ فرمے دے کوئی نا صحابہ دے لباس جنت دے داخلے دی وجہ ہے نا اللہ کریم فرمے دے کوئی نا اے پروردگار عالم صحابہ دی عظمت دے دستار دی وجہ کیا ہے اللہ کریم نے فرمائے وجہ ہے جڑے ویلے اللہ کریم دا حکم آویا یا جڑے ویلے پیغمبر کریم دا حکم آویا سمینا وَأَطَعْنَا نبی کریم دے یاران دی عادت آئی مزاج آئی جیڑی حالت اندر ہوئے نا جیڑی کیفیت اندر ہوئے نا جیڑی صورت پوزیشن اندر ہوئے نا ہر کم میں چھ دیر کر سکتے ہیں اللہ تے اللہ دے نبی دے فرمان مننے چھ دیر نہ کریں دے ہیں جہاد دا میدان ہوئے تاوی سمینا واتانا اگر ہزار ہوئے تاوی سمینا واتانا اگر سفر ہوئے تاوی سمینا واتانا تجارت دا میدان ہویا نبی دے یاران دا مزاج سمینا واتانا عقل مننے نہ مننے تاوی سمینا واتانا برادری مننے نہ مننے تاوی سمینا واتانا رسم و رواج منن یا نہ منن تاوی سمینا واتانا نتیجے دے اندر اللہ کریم نے کیا تمغہ عطا فرمائے اللہ کریم فرمائے دے اللہ تے اللہ دے نبی دی ہر بات منے دے میں والنتیجے دے اندر کیا فرمائے اللہ کریم فرمائے دے یہ لوگ ہیں جڑے اللہ تے اللہ دے نبی دی بات منے دے انہاں دا نتیجہ کیا بنیے اطاعت دے بدلے دے اندر اللہ تے اللہ دے نبی دی بات دی قدر کی تھی اللہ کریم نے کیا نتیجہ بنائے ہم المفلحون صحابہ دی عظمت دی وجہ اللہ تے اللہ دے رسول دے فرمان مننے چھ دیر بولو سارے بولو نا ذرا دیر اگرچہ مگرچہ چونکہ چنانچہ نہیں جیڑی بات آونیا دلیل ایہد دعویٰ دلیل تے بات ختم صحابہ کرام دی عظمت دی وجہ ہے صحیح البخاری دے اندر روایت موجود ہے حضرت انس رضی اللہ عنہ سب کہہ دو رضی اللہ عنہ کہہ دو حضرت انس رضی اللہ عنہ فرمائیں کچھ ساتھی میرے گھارج بیٹھے ہوئے ہیں اجان شراب دی حرمت دا اعلان نہیں ہویا ساتھی بے کے شراب بنائی بیٹھن تے شراباں دے مٹکے بھرے ہوئے ہیں شراباں بیٹھے پیندن تے حالے حرمت دا اعلان نہیں ہویا حضرت انس فرمائیں اچانک میں اعلان ہوئے آواز ودی ہوندی آئی اعلان وداؤں دائی ساتھیاں کے انس پتہ کر کیڑی شہدہ اعلان ہے کون منادی کرن والا کون اعلان کرن والا حضرت انس آدن میں باہر آیا میری نظر پہ گئی حضرت حبشی بلال رضی اللہ تعالیٰ عنہ اعلان ودے کرنن تے لوگیں کو آدھے ودن یا ایوہ الناس حرم الخمر حضرت بلال ودے آدن کے لوگوں شراب حرام کر لیتی گئی ہے اللہ کریم نے شراب دی حرمت دا اعلان کر لیتے اللہ کریم دا قرآن آگئے ہوئے تے جناب رسول کریم دا میں قاصد بن کے آیا حضرت انس آدن میں جڑے ویلے اپنے گھر دے اندر آیا آ کر کے دوستاں کو عرض کیتے میں حضرت بلال ودے اعلان کریں دے تے اللہ دے پیغمبر دا فرمان آگئے ہوئے آج دے بعد شراب حرام ہو گئی ہے صحابہ نے ہی نہیں آکھیا اے شراب جیری اسا بڑھا کے مٹکے بھر کے بیٹھے ہوئے ہیں چلو یہ ختم کر گندے ہیں ایندہ مستے کہنا پہ استعمال کرے سو ای کوئی نہیں آکھیا چلو ٹھیک ہے ود کل کے عمل پہ کرے سو ایڈو اللہ تھے اللہ دے پیغمبر دا فرمان آگئے صحابہ کرام نے شراباں دے مٹکے توڑ دیتے تے شہادت لیاؤں گلیوں اپنے منہ چپا کے اپنے میدے تک
تک پہنچا کے الٹی تک کہہ کر کے بار ودے کر دیا نا اللہ نے سچ فرمائے سمعنا وَأَطَعْنَا جنا بھی اللہ تے اللہ دے رسول دا ڈرا ویا جنا بھی رب تے رب دے رسول دا حکم ویا جنا بھی قرآن تے حدیث دی بات ویا صحابہ ہر کام وچ دیر کر سکدے ہیں اللہ تے اللہ دے نبی دے فرمان مننے چ دیر نہ کرندے ہیں جڑے ویلے آیا تے پردہ نازل ہوئی ہے توجہ ہے بھائی ادھر ویکھیا جی تکبیر مسلک کے حق اہل حدیث علماء مرکزی جمعیت اہل حدیث جڑے ویلے پردے دی آیات نازل ہوئی یعنی یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین نبی کریم علیہ السلام دے اصحاب تک پیغام ربانی پہنچا اللہ دا حکم کہ پردہ کریا کرو پردہ کریا کرو انصار دیاں عورتاں تک پیغام پہنچے اللہ کریم دا نبی کریم دا فرمان پہنچے عشاء دا وقت جڑے ویلے آیات کریمہ انصار دے عورتاں تک پہنچی ہے جڑے ویلے پہنچی ہے آیات کریمہ انہیں آکھیا چلو کل کے پردے بنے سو انصار دیاں عورتاں ساری رات کپڑے دے ٹکڑے لب لب کے تے تلاش کر کے چادراں سینجا رہ گئے تے پیمند لے جا رہ گئے وڈیاں وڈیاں چادراں بنے جا رہے گئے ساری رات دنیا ستی ہوئی ہے انصار دیاں عورتاں چادراں پیاں بنے جن تاکہ یدنین علیہن من جلابیبین تے اتے عمل ہو سکے جڑے ویلے صبح دی اذان ہوئی ہے انصار عورتاں چادراں لپیٹ کے امام کائنات دی اقتداء نماز پڑھن گیا کھڑیاں حضرات صحابہ میں نا یا صحابیات میں نا اللہ تے اللہ دے رسول دا جدا فرمان ہویا فوراً عمل جا کرنے جنگ احد دے بعد دا دوجا دیئے 70 صحابہ شہید ہو گئے امام کائنات دے دند مبارک شہید ہو گئے اللہ دے پیغمبر دا سر زخمی ہو گئے حضرت حمزہ دی شہادت ہو گئی ہے صحابہ کرام پریشانی دے عالم چن جڑے صحابہ زندہ حیات ہیں او زخمہ دی حالات چن اچانک اللہ کریم نے فرمائے میرے پاک پیغمبر جی پروردگار عالم مکہ آئیں کافرین دا ارادہ ہے مدینے تے چڑھائی کرن دا مدینے تے حملہ کرن دا مدینے دی اٹھنال اٹھ بجاون دا تیرے نبی دے یاریں دا کیا انداز ہے تیرے صحابہ کرام دا کیا مزاج ہے اگر مکہ دے کافر حملہ آور ہوئے نا یہ اگو دفاعی پوزیشن بھی بنا سکتے نہیں یا کہنا ایڈو آڈر ہے ایڈو حکم ہے امام کائنات نے صحابہ کو آواز نہیں تھی صحابہ جڑے انداز نال دوڑ کے آئے اللہ نے وہ انداز قرآن کریم اج بیان فرمایا سورت ننا سورت آل عمران آیت نمبر 171 ہے اللہ فرمائے الذین استجابوا للہ والرسول من بعد ما اصابہم القرح اللہ کریم فرمائے دے صحابہ زخمہ کے چورن صحابہ پریشانی دے عالم چن ایڈو اللہ تے اللہ دے نبی دا فرمان ہے ذرہ برابر بھی دیر نے کی تھی چوتھی دلیل حضرت عمر پاک صحیح البخاری ہے حضرت عمر پاک دی حکومت دے ہوتے ایک بندہ بے جا تنقید کرن لگ گئے حضرت عمر غصہ ہو گئے قریب ہا کے وہ کوڑے مارے نا حضرت حور بن قیس نال بیٹھے ہوئے نا اچانک حضرت عمر دے کان دے قریب ہو کے اللہ دے قرآن دی آیات کریمہ پڑھی نے خذل عفوا وامر بالعرف وآرزن الجاہلین حضرت عمر دا فوراً غصہ ختم ہو گئے اللہ فرمائے دے نبی دے یاران دا اندازہ صحابہ دا مزاجہ صحابہ کرام دا وطیرہ انہاں دی عادت ہے میں اللہ تعالی راضی ہویا او جنہ بھی جیڑا بھی کوئی مسئلہ ہویا اللہ تے اللہ دے نبی دا فرمان ہویا فوراً عمل جا کرنے ان یقولوا سمعنا واتانا واولئک هم المفلحون